دنیا دیئے اکے تے جلوس کوئی نہ اکے تے پروگرام میرے دھوم دھام نال کوئی نہ تے اج کل جنیاں تے نظام کتھوں آیا اللہ جو فرماندا ہے تیری ہر آمن والی گھڑی زیادہ شان والی ہو سی اے کہ دے دیو آمن والیاں گھڑیاں جو اور زیادہ مقام مل سی اور شان مل سی اللہ مقام دے سی میرے محبوب نو چپے چپے تے دنیا میرے محبوب دے ترانے غازی تے اے شان رب دی عطا کرتا ہے کوئی نشانہ نو واپس نہیں لے سی